امام حسین دی شہادت دے روپ وچوں کہ رسول دی شہادت سی. یہ ویکھ لو جتھے جتھے کملی والے دا نام پہنچیا ہے نا اوتھے ہی حسین دا نام پہنچیا. جے رب نے نماز وچ نبی پاک دا ذکر رکھیا ہے تے نبی دی آل دا بھی ذکر رکھیا ہے. دس دتا ہو دنیا والے ہو تھانوں چھوٹے چھوٹے ملکاں دی حکومتاں ملن گیاں تے نخرے کرو گے میں فلاں ملک دا سلطان میں فلاں ملک دا بادشاہ میں فلاں ملک دا صدر. اے پوچھ نوں ویکھ لو امریکہ دا صدر بن کے پوری دنیا تے چودھری بنیا پھردا ہے. میں کہنا دنیا دا کوئی حکمران ہوے خدا دی قسم ہے تہاڈی حیثیت ہی کی ہے اج او دا نام زندہ ہوتا بندا ہے. اے دارین کا سلطان حسین ابن علی ہے. او دارین کا سلطان دارین کا سلطان او ایک بولتا قرآن حسین ابن علی او ایک بولتا قرآن قرآن میں بھی پڑھنا تسی بھی پڑھتے ہو بڑے بڑے قاری پڑھتے ہیں. کسے مسجد کے مسلے سے پڑھیا کسے نبی دے ممبر سے پڑھیا کسے کار دی سیٹ سے پڑھیا کسے جہاز دی سیٹ سے پڑھیا کسے کاغذ پڑھیا کسے مسجد نبی پڑھیا. زینب دی ویرا تیرے پڑھن تو صدقے تو نیزے دی نوک تے چڑھ کے پڑھیا. او ایک بولتا قرآن حسین او ایک بولتا قرآن جسم کربلا دی ریت تے ٹھنڈا ہو گیا ہے. سر نیزے دی نوک تے موصل دے بازار پھیلایا جا رہا ہے. یزیدی جشن منا رہے ہیں خوشی دے. یزید نو کامیابی ہو گئی تے بیبیاں پاکاں اٹھا تے بیٹھیاں تے بیمار زین العابدین دیاں پیراں چ بیڑیاں ہاتھ وچ کڑیاں اگے اگے پھوپھی دی اٹھنی دی مہار پڑ کے جان پے. سر نیزے تے ٹنگے ہوئے نے. شمر نے آ کے آخیا زین العابدین اپنے ابے نو پٹدا کیوں نہیں بابے دا ماتم کردا. فرمایا یزید جی کتے ماتم تے تاں کرانا میرا بابا ہریا ہوے یا مریا ہوے میرا ابا نہ ہریا ہی نہ مریا ہی. شمر نے آخیا جسم کربلا پئی سر نیزے دی نوک تے اجے تینوں مرن دا یقین نہیں آیا. فرمایا یزید تے کتے خاموش ہو جا مرن والے بول دے نہیں میرا بابا تے نیزے تے قرآن پہ پڑھ رہی ہے. کوئی بولتا قرآن حسین بنے ایک بولتا قرآن. سنو سنو سوچ کے میری بات جاوے ہو. دارین کا سلطان حسین ابن علی ہے. ایک بولتا قرآن حسین ابن علی ہے. مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ. خدا دی قسم ہے کلمے کی بھی پہچان حسین ابن علی وہ کلمے کی کلمے کی بھی پہچان. وہ نازل جنا دے گھر قرآن ہویا کون اہل بیت نازل جنا دے گھر قرآن ہویا تے جبریل آوے دربان بڑھ کے باپ جنا دا ہر میدان اندر لڑدا رہیا سی کل ایمان بڑھ کے. نازل جنا دے گھر قرآن ہویا تے جبریل آوے دربان بڑھ کے باپ جنا دا ہر میدان اندر لڑدا رہیا سی کل ایمان بن کے. او ماں جنا دی جنت خاتون ہوئے نانا عرش تے جائے مہمان بن کے. باغ دین دا ہون ویران لگا کربلا گئے نگہبان بن کے.
تحقیق بھی تھی بس کرو یار سبحان اللہ دان دیو زینب جی بھائی جان یہ کربلا دا میدان نہیں یہ او میدان ہی جنیاں خبراں نانا گودی چ دیندا ہوندا سی عرض کیتی ویرا کی ہوے گا فرمایا اے پوچھ کی نہیں ہوے گا عرض کیتی ویرا کی کہنا چاہتے ہو فرمایا 18 سال ماں بن کے جنوں پالے تیرے اکبر دیا بوٹیاں اڑ جان گیا اصغر چھلی ہو جائے گا قاسم دے سہرے دیا لڑیاں کربلا دی مٹی چل جان گیا زینب تیرے آنو محمد کس جان گے زینب تیرا ویر کنجر دی دار تھلے ذبح ہو جائے گا عرض کیتی ویا یہ سب کچھ بچ نہیں سکتا فرمایا پہنے بچ سکتا ہے اکبر بچ سکتا ہی اصغر بچ سکتا ہی آنو محمد بچ سکتے نہیں سکینہ تے سغرا یتیم ہون تو بچ جائے گی پر زینب نانے دا دین یتیم ہو جائے گا سیدہ نے ویر دا منہ چم کے آخیا سونے ویرا جس باپ دا خون تیریاں رگاں چے اسے دا میریاں رگاں چے جس ماں دا دودھ تو پیندا رہیا ہے ویرا اسے دا دودھ میں پیتا ہے جے نانے دے موڈیاں تے تو چلے تے نانے دی گود وچ میں بھی بیٹھی رہی ہاں ویرا میں آنا محمد دیاں لاشاں دے ٹکڑے ویکھ لاں گی اصغر دیاں بوٹیاں ویکھ لاں گی اکبر دے ٹکڑے ویکھ لاں گی پر نانا میں دین یتیم نہیں ویکھ سکتی سیدی مرشدی مرشدی غلام ہے غلام ہے غلام ہے غلام ہے غلام یہ رسول میں غلام یہ رسول میں کون عشق مصطفیٰ فرمایا عشق مصطفیٰ فرمایا شاباش زینب مینوں تیرے تو یہی توقع سی پھر ایک خیال رکھی جدو میں کربلا گھوڑے تو ڈگ پوا خیمے باہر نہیں نکلتا بے صبری دے جملے زبان تے نہیں لے آنے سر دی چادر نہ اترنے پائے زینب میرے وصال تے انج صبر کریو جویں نانے دے وصال تے ساڈی ماں دے کیتا سی اس دنیا سدا کسے بیٹھ نہیں رہنا امام علی مقام امام حسین ساری رات سیدہ نو تے بیویاں نو تے بچیاں نو صبر دیاں تلقیناں کرن گزار دیتی ادھی رات دا ویلا ہے امام علی مقام سیدہ زینب نال گلاں پہ کرن بہنے اس دنیا تے کسے نہیں ہو بہنا جیڑا آئے ہی انہیں ٹر جانا ہے اپنے وقت تو پہلے موت نہیں آؤندی میرا یہ وقت لکھیا ہوا ہی میں ٹر جانا ہی زینب اج خیمے چ میں تیرے کول موجود ہاں کل میں کربلا دی ریت تے لیٹیا ہوا گا اج خیمے چ اکبر موجود ہے کل اکبر دیاں بوٹیاں اڑ جان گیاں زینب جدوں مدینے جاویں سب تو پہلے گھر وال نہ جاویں زینب میرے نانے دے روزے تے جاویں نانے نو اپنا سلام آکھ کے میرا سلام بھی دیویں آکھی موڈیاں تے کھڈان والے آ تیرے دین پیچھے نیزے تے چڑھ گئی سجدے لمبے کرن والے آ تیرے دین پیچھے سجدے چ سر کٹا گئی اجے بہن نال بہتیاں گلاں کرنیاں سن اچانک سیدہ سکینہ خیمے چ سیدہ سکینہ نے بھبی نو جبا مار کے کیا بھبی اج میں تیرے خیمے چ گئی ہوں صبح دی گل پئی ہوندی ہے کچھ مینوں بھی دسو کل کیسی صبح ہے کیڑی صبح دی گل ہے ہر خیمے صبح دی کہانی شروع ہے سیدہ زینب نے چم کے سینے نہ لا لیا منہ چم کے فرمایا دیے ادھی رات گزر گئی ادھی باقی میرے کو کی پوچھنی ہے دن چڑھیا تے تو ویکھ لویں گی دن چڑھیا تے تو ویکھ لویں گی چل دے تیر قضا پھر تو رویں گی ابے تائیں تے میں روساں حسین پھرو
امام نے سوچیا اجے تے زینب نو بہت ساری گلاں رہ گئی نے، باقی اجے تے سغرا وال بھی کوئی پیغام بھیجنا سامنے۔ سکینہ آ گئی ہے، امام نے جلدی نال سکینہ نو چک لیا، موڈے نال لا لیا،